إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم وقال النبی صلی اللہ علیہ وسلم من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ جس بات تے مور نہیں نبی دی جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں ہیڈ آفس ہے ساڈا مکہ مدینہ ہور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں اللہ دی ذات تو بعد اس جہانی اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریڈ کوئی نہیں نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں جیدے اتے حضوری دی مور ہووے دلا ایسی حضوری دی چٹ ہو جا
ملک الموت نہ لبے جان تیری مٹ کے تے ایسا انمٹ ہو جا سندا روے عرشاں دا جج تینوں یوسف پسروری ایہو جئی رٹ ہو جا بن کے توڑ مدینے دے رستیاں دی کملی والے دے بوئے تے فٹ ہو جا۔ سامعین حضرات، تساں احباب نے مغرب تو لگ کے جماعت دے جید علماء اور خطابات خطابات نو سماعت فرمایا ہے، اور میرے تو بعد انشاءاللہ جماعت دے عظیم ترجمان حضرت مولانا عبدالحق حقانی صاحب حافظہ اللہ تشریف فرما نے انشاءاللہ انہاں دا بالتفصیل خطاب ہوئے گا۔ میں چونکہ اتھو کر کے لودراں جامعہ محمدیہ دے اندر بھی پروگرام ہے، تو میں اس واسطے تھوڑا جہا عبدالحق حقانی صاحب نو پیچھے کیتا نہیں، تو میں انشاءاللہ آخر تے ہی تقریر کرنی سی، اور میرے انتہائی محترم چودھری اشرف رنداوا صاحب حافظہ اللہ اور دیگر اس جامعہ محمدیہ دی انتظامیہ پوری باڈی، میں سب واسطے دعا گو ہاں کہ اللہ سب دے رزق مال دے اندر اللہ برکات نازل فرمائے، اور جنہ طلباء نے اج الحمدللہ صحیح البخاری مکمل کیتی ہے، اللہ انہاں طلباء علماء دے کولوں دین دا کم زیادہ تو زیادہ لے، اچھی کہہ دو آمین۔ اور جنہ اساتذہ نے پڑھایا ہے اللہ انہاں واسطے بھی اور اس مرکز دی انتظامیہ واسطے بھی اللہ انہاں طالب علماں نو بچیاں نو صدقہ جاریہ بنائے، اچھی کہہ دو آمین۔ تو میں تساں احباب دے سامنے قرآن دی ایک آیت مقدسہ پڑھی ہے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ گائے جدو اپنے بچے نو جنم دیندی ہے نا تے انہوں زبان نہ چٹ کے صاف کر دی، ذمہ دار کول بیٹھا ہوندا ہے، وہ بھی گاں دے بچڑے نو صاف کردا ہے، اور ایک رسی لے کے نہ وہ دے گلے چ پا کے انہوں کلے نہ بن دیندا ہے۔ وہ گاں دا جڑا بچڑا ہے وہ اٹھدا ہے پھر ڈگدا ہے، اٹھدا ڈگدا چند لمحے تو بعد وہ اپنے قدماں تے کھڑا ہو جاندا ہے۔ وہ جڑی حویلی اور چار دیواری ہے نا، وہ دے اندر اور بھی کئی قسم دیاں گاواں موجود نے جیڑیاں اس بچڑے دی ماں نالوں اعلیٰ نسل دیاں نے، اس بچڑے دی ماں نالوں زیادہ قیمتی نے، لیکن جدو زمیندار گاں دے اس بچے نو چھڑدا ہے، وہ 100 گاں دے وچوں اپنی ماں لب لیندا ہے، وہ سیدھا جاندا ہے تے اپنی ماں کول جاندا ہے، کسے ہور گاں کول نہیں جاندا۔ ماں کو سیدھا جان دی وجہ تو گاں دے اس بچے نو عربی چ طبیعہ کیا جاندا ہے۔ طبیعہ دے وچوں ہے لفظ اتباع۔ کائنات دے اندر دیوبندیاں، بریلویاں، اہل حدیثاں ساریاں نے کلمہ ایک ہی نبی دا پڑھیا ہے۔ کلمہ پڑھن تو بعد ساڈے سامنے کئی ذاتاں موجود نے، کئی جماعتاں موجود نے، کئی شخصیات موجود نے، بڑے بڑے علماء اور مفتیان اعظام موجود نے، بڑے بڑے سید زادے، خان زادے، پیر زادے، صاحب زادے موجود نے، لیکن کلمہ پڑھن تو بعد جن پیغمبر دی رسالت اور آپ دی نبوت نو منے ہیں، وہ دنیا دیاں ساریاں ذاتاں، جماعتاں، پک ڈنڈیاں چھڑ کے وہ سیدھا جائے گا تے محمد دے دروازے تے جائے گا، جس دروازے تے موٹی سرخی لکھی ہے من اتانی دخل الجنہ، جن نے میری اطاعت کر لی وہ ڈائریکٹ جنت چ داخل ہو گیا۔ ملتان دے باسیوں پتہ لگتا ہے کہ جنت لبنی ہے کسے امتی دے دروازے تو نہیں لبنی، جنت ملنی ہے تے آمینہ دے لال دے دروازے تو ملنی ہے، کیونکہ من اتانی دخل الجنہ، نبی نے اپنی زبان نبوت جو جنت دی گارنٹی دے دیتی ہے، وہ گارنٹی کی ہے کہ جن نے میری اطاعت کی تھی وہ ڈائریکٹ جنت چ داخل ہو گیا۔ ہن جنت نہ کسے امام ابو حنیفہ دے دروازے تو لب سکتی ہے، نہ امام شافعی دے دروازے تو لب سکتی ہے،
نہ امام احمد ابن حنبل دے دروازے تو لب سکتی ہے، نہ کسی پیر فقیر مفتی دے دروازے تو لب سکتی ہے. جنت لبنی ہے تے آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دروازے تو لبنی ہے. اور لبنی بھی شرط کی ہے کہ جن نے میری اطاعت کی تھی. ہن قرآن دے 30 پارے سامنے موجود نے، کسے پارے چلا نے نہیں آکھیا امام ابو حنیفہ دی اتباع اور اطاعت کرو، امام شافعی دی اتباع اور اطاعت کرو، امام مالک دی رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت کرو، امام احمد ابن حنبل رحمہ اللہ دی اتباع اور اطاعت کرو. کیوں نہیں کیا؟ یہ تمام امام بول دے نے اپنی مرضی نال. جیڑا اپنی مرضی نہ بولے او دی بات غلط بھی ہو سکتی ہے، صحیح بھی ہو سکتی ہے. تے آمینہ دے لال دی اتباع اس واسطے کرنی ہے میرا محبوب بولدا ہے رب دی مرضی نال. وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى. میرا محبوب کدی مرضی نہ بولدا ہے؟ اللہ دی مرضی نہ. تے جیڑا رب دی مرضی نہ بولے او دی بات صحیح ہو سکتی ہے، غلط ہو سکتی، بولیے ذرا غلط ہو سکتی. او دی بات ہی دین ہے، او دی بات ہی حرف آخر ہے، او دی بات ہی حق کے سچے پاک کے لا شک ہے. او دی زبان چو نکلن والی بات دین ہے، باقی سب نہ دین ہے. اسی کسے مفتی مولوی پیر امام دی بات نو دین مننا گے، لیکن او دے تے مور مدینے والے مصطفیٰ دی ہوئے گی، پھر اسی دین منن واسطے تیار ہاں. مور کتھوں لوانی ہے؟ بولیا جنا کتے پریشان ہو جائے. کتھوں لوانی ہے؟ مدینے چو. مور مدینے چو لگے. تصدیق آمینہ دا لال کرے، اسی دین منن واسطے تیار ہاں. لیکن دین ہو یہ جو آپ دی زبان نبوت چو نکلے ہے، جو آپ دے قلب اطہر تے نازل ہویا ہے، وہ اج تو کئی 100 سال پہلے مکمل ہو گیا ہے. مولانا مقصور ربانی صاحب بیان کر رہے سن نا، میدان عرفات دا 9 ذوالحج اور 10 ہجری جمعہ دا دن ہے. تے میرے آقا اونٹنی تے چڑھ کے خطبہ حجت الوداع ارشاد فرما رہے نے، 100-1.25 صحابہ دا اجتماع سامنے میں. تے آسمان تو جبریل آئے، فرمایا الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا. جدو یہ آیت نازل ہوئی نا، صحیح بخاری ہے، آقا نے اپنی شہادت والی انگلی آسمان دی طرف اٹھائی تے فرماندے نے اللہم شہد اللہم شہد اللہم شہد. اللہ جی تسی گواہ بن جاؤ، اللہ جی تسی گواہ بن جاؤ، اللہ جی تسی گواہ بن جاؤ. سامنے سے صحابہ نو چوتھی دفعہ کیا تسی بھی گواہ بن جاؤ. اللہ دیاں گواہیاں قادیاں نے تے صحابہ دیاں گواہیاں قادیاں نے. اللہ جی تھوڑی گواہی اے وے جویں تساں دین میرے تے نازل کیتا ہے، میں منوا ان اوویں ہی نہ صحابہ تک پہنچا دیتا ہے. میں محمد نے وعدہ بھی نہیں کیتا تے گھاٹا بھی نہیں کیتا. ملتان دے باسیو جدے سینے تے پورا دین اتریا ہے، وعدہ کاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دیتی. مولوی تینوں کیویں دے چھڑی ہے؟ تو جدو مرضی دین چ شامل کرے تے پیچھے لیبل لا دیتا ہے یہ بدعت حسنہ ہے. حضرت امام مالک رحمہ اللہ فرمایا کردے سن، جن نے اسلام چ بدعت نو ایجاد کیتا ہے اصل دے اندر اس بدعتی، پھر انہیں کہا ہے بدعت حسنہ فقد رعا حسنتن، یہ بدعت حسنہ اصل دے اندر اس بدعتی دا عقیدہ ہے وے معاذ اللہ قد خان محمد صلی اللہ علیہ وسلم. محمد نے ساڈے تک دین پہنچان لگیا خیانت کی تھی ہے، پورا تے اسی کرن دے ہیں. پہلو دین پورا نہیں سی، پہلو دین ادھورا سی، پہلو پورا نہیں سی، پورا تے اسی کرنے ہیں. میرے بھائی کسے مولوی تے مفتی دی بات دا نہ دین نہیں. صحیح مسلم کتاب الایمان اٹھائیے، پہلی حدیث ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام مسجد نبوی تشریف فرمان ہے، صحابہ دا جم گٹھ ہے. باہروں ایک بندہ آیا ہے، انہیں سفید رنگ دے کپڑے پائے نے تے کنا دیاں لوہاں دے برابر او دے وال نے تے بڑا خوبصورت ہے. صحابہ نو پھلانگدا ہویا آ کے نبی علیہ السلام کو بہ گیا.
دو زانو ہو کے جویں اتحیات دی حالت چ بیٹھدا ہے، اپنا گوڈا انہیں پیغمبر دے گوڈے نہ لا لیا تے سوالاں دی بشار شروع کر دیتی ہے. آندا اسلام کی چیز ہے، آپ نے اسلام دی تشریح کی تھی، آندا صدقتا. پھر پوچھتا ہے ایمان کی چیز ہے، ایمان دی تشریح کی تھی، آندا صدقتا. پھر پوچھتا ہے احسان کی چیز ہے، آپ نے احسان دی تشریح کی تھی، آندا صدقتا. صحابہ نے ہی پریشان ہوئے، بندہ کو پینڈو دیہاتی لگتا ہے، سوال بھی کرتا ہے تے تصدیق بھی کرتا ہے، تو مطلب ہے سوال کرنے والا عام بندہ نہیں، خود بھی جانتا ہے. چوتھا سوال کرتا ہے جی قیامت کدوں آئے گی؟ آقا نے فرمایا سوال کرنے والے نو بھی نہیں پتا قیامت کدوں ہونی ہے، جدے کو سوال ہو رہا ہے پتا اینو بھی کو نہیں قیامت کدوں ہونی ہے. پنجواں سوال کرتا ہے قیامت دیاں نشانیاں کی نے؟ آپ نے فرمایا بھی اے نشانیاں نے. آندہ صدقتا اٹھ کے چلا گیا ہے، باہر گیٹ دے قریب پہنچیا نا، صحابہ نو آقا فرماندے نے سائل نو دوبارہ بلا کے لیا ہوئی. صحابہ دے مگر پر دوڑے، یہ گیٹ کراس کر کے باہر ہویا ہے، صحابہ مگر باہر گئے، کوئی بندہ غائب ہو گیا. سجے کھبے ویک بندہ جویں کوئی چیز اٹھا کے نہیں لے جی. صحابان کہندے اللہ رسول جدے پیچھے بھیجیا ہے جے نا، انجو نے گیٹ کراس کیتا ہے، کوئی بندہ ہی غائب ہو گیا. فرمایا جانتے ہو کون سی؟ اللہ رسول نہیں. فرمایا ذاک جبریل اتاکم لیعلمکم دینکم. اے جبریل سی تھوڑے کل کیوں آیا ہے؟ یہ تھوانو تھوڑا دین سکھان واسطے آیا ہے. کیا واسطے آیا؟ جبریل آیا مسجد نبوی دے اندر تے جبریل وہی لے کے آندا ہے تے اللہ دی مرضی نال آندا ہے، اپنی مرضی نہ بولیے بولیے اپنی مرضی نہ نہیں آندا. جبریل آیا بھی اللہ دی مرضی نال ہے. اگے ہن یہ ختم نبوت دی بہت کڑی مضبوط ہے. ہن آقا دنیا تو چلے گئے نے، قیامت آ جائے گی، جبریل نے وہی لے کے آسمان تو آنا. بولو حضرت اماں جی ام ایمن دے کر جگاں دے پیر بلا ناغا جاندے نے، یہ بھی آپ دی رضائی ماں سی. پیغمبر دے فوت ہون تو بعد حضرت ابو بکر و عمر کہن لگے اسی نبی دی سنت سمجھ کے اماں ام ایمن نو ملن جانا ہے. یہ جاندے نے، ایک دن اماں ام ایمن سین چ بیٹھ کے رو رہیاں نے. فرمایا ماں جی رون کیوں آیا ہے، اج روندیاں کیوں؟ فرمایا ابو بکر گل اے وے میں اس وجہ تو نہیں روئی، اللہ دے رسول چلے گئے، اج مینوں رون اس وجہ تو آیا جدوں دا محبوب ٹر گیا ہے، اس تو بعد جبریل آسمان تو مدینے چ وہی لے کے آیا ہی نہیں. ہن قیامت آ جائے گی، جبریل نے نہیں آنا. جبریل آیا بھی اللہ دی مرضی نال ہے، آیا بھی انسانیت دا لبادہ اوڑ کے وے، آیا بھی لوگوں صحابہ دے وچ، آیا بھی عربی بولدا ہے، اینو پنجابی نہیں آندی، اینو پتہ سی اسلام ہے وے. توجہ کریا جے، ایمان ہے وے، احسان ہے وے، قیامت دیاں نشانیاں اے نے. یہ وہی لے کے آیا ہے، پھر اینو چاہیدا سی وہی میرے نبی دے کول کھلو کے ڈائریکٹ ہی بیان کر دیندہ. میں ہن سوال پوچھنا علماء کرام مفتیان نظام کولو جڑے آندے نے حدیث تے ٹھیک ہے لیکن میرے امام دا قول بھی ٹھیک ہے، حدیث ٹھیک ہے میرے امام دی قیاس رائے بھی ٹھیک ہے، حدیث ٹھیک ہے لیکن میری عقل دے خلاف ہے، میں اس واسطے مندا ہی نہیں. دسو مفتیان نظام کو پوچھو جبریل نے ڈائریکٹ وہی بیان کیوں نہیں کی تھی، بار بار اللہ دے رسول کو لو سوال کیوں کردا رہا ہے؟ آؤ میں دسنا، اے میرا مسلک ہے، منہج دعوت پیغام ہے. وہ لوگو جبریل دا عقیدہ ہے اگر میں وہی ڈائریکٹ بیان کرانگا وہ دین تے شریعت نہیں کہلائے گی جب تک وہی دے الفاظ زبان نبوت نہ اٹیچ ہو کے صحابہ تک نہیں جان گے. ہن پتہ ہے لگا جبریل دی بات بھی اس وقت تک دین نہیں بن سکتی جب تک وہ دی تصدیق آمینہ دا لال نہ کرے. میں کسی مولوی مفتی امام دی بات دین کیویں مننا جدی تصدیق محمد دی زبان نہ کرے. وہ سمجھ آئی جے کہ اگلی بھی گئی جے؟ وہ بول دے نہیں پے، وہ ہوں تو کرو چلو سبحان اللہ نہیں کہنا، انا للہ ہی پڑھی جاؤ ہے. کچھ کرو صحیح، منو پتہ لگے تو ہی جاگ دے ہو. بھائی ملتان ویسے بھی تھانوں پتہ ہے ولیاں دا شہر ہے، کیوں جی چوری صاحب؟ اتنے بڑے بڑے بھارے بھائی ولی رہندے، اس واسطے جاگ دے ہی ہو نا سارے انشاءاللہ. ہن دین ہوئیے آئیے مجھ دا دودھ چونے آ نا. گجرا نو پوچھو کیوں پا منیر گجر
اے بھائی پا منیر گرم بڑا جے، نرم نہیں گرم ہے. توجہ، دودھ چونے مجھ دا، اے دے اندر ملتان دے نلکیاں دا پانی پاؤ، دودھ خالص ہے. کوئی یہ ہولی ہولی نہیں کہن رہے جو روز پاندے بولو تو صحیح. دودھ چونے مجھ دا، اے دے اندر نلکیاں دا پانی پاؤ، دودھ خالص ہے. ملتان دے درباراں دیاں ٹوٹیاں دا پاؤ، پھر خالص ہے. اچھا، مسجد دیاں ٹوٹیاں دا پا لو، پھر بھی نہیں خالص. زمزم پا دیو، پھر بھی نہیں خالص. پتہ ہے چلتا ہے دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے. خالص چھڈ کے نہ خالص دے مگر پھرنا، ایک کم نہیں بے شعوریاں دے. سنت نبی پاک دی چھڈ کے فتوے منے پیا کنز کدوریاں دے. کوئی کھائے چھان بورا چھنے پرے ہو چھڈ کے چوریاں دے. کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڈ کے مجھاں بوریاں دے. سلسلہ انبیاء دی اندر ساڈے نبی دی ذات آخری ہے. اسی طرح لوگوں سن لو ساڈے پیغمبر دی بات بھی آخری ہے. اللہ پاک دیتا ہے سانو دین کامل، انہوں ودھان کٹان دی لوڑ کی ہے. ساڑھے کول قرآن حدیث جو ہے، پھر ہدایہ لیان دی لوڑ کی ہے. فتوے جے کنز کدوری جو ویکھنے نے، پھر حدیث قرآن دی لوڑ کی ہے. جدا دودھ کھلونا نہ ملے یارو، انہوں دہی جمان دی لوڑ کی ہے. اللہ اللہ جدوں پڑھ لیا لا الہ الا اللہ، پھر غیران وال جان دی لوڑ کی ہے. جڑے آپ مانگتوں نہ کول جا کے سانو چولیاں پھیلان دی لوڑ کی ہے. کسے چیز دی تھوڑ نہیں ہو دے در اندر، کنڈے غیران دے کھرکان دی لوڑ کی ہے. حاضر ناظر حضور جہانے تھے، اچھی ٹارا لان دی لوڑ کی ہے. نبی پاک دے کول بول اچھی سارے عمل گوان دی لوڑ کی ہے. حاضر ناظر حضور جہن ملتان اندر پیر ہور پھڑن پھڑان دی لوڑ کی ہے. آنا گے چل مردہ قبر چو نہیں جے بار ویندا، اتے اچھاڑے پان دی لوڑ کی ہے. مردیاں تے اچھاڑے پا کے یارو پھر وابیاں کولو لوان دی لوڑ کی ہے. قبر جنت دوزخ دا گڑا ہوندا ہے، اے فرمان پلان دی لوڑ کی ہے. دوزخ پیانو کسے نہیں کھان دینا، انہوں پچھو کلان دی لوڑ کی ہے. جنت وچ کسے نعمت دی تھوڑ کوئی نہیں، انہوں پچھو مگان دی لوڑ کی ہے. جس جنت وچ کھانا جائے پچھو، اس جنت وچ جان دی لوڑ کی ہے. سونا لباس سلوار قمیص ساڈا ایویں پینٹاں بشٹاں پان دی لوڑ کی ہے. عمل پہلے آتے ہو جے تے بڑی گل ہے، پسروری ایویں نویں مسئلے بنان دی لوڑ کی ہے. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی. اے میرے محبوب پیغمبر، قیامت تک جننے باطل ادیان بنن گے، باطل دین مولوی کڑ کڑ کے بنان گے، جننے قیامت تک بننے نے محبوب جی، هو الذی ارسل رسولہ بالہدی وَدِينِ الْحَقِّ لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّهِ وَلَوْ كَرِهَ الْمُشْرِكُونَ هُوَ الَّذِي أَرْسَلَ رَسُولَهُ بِالْهُدَى وَدِينِ الْحَقِّ لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّهِ وَلَوْ كَرِهَ الْكَافِرُونَ هُوَ الَّذِي أَرْسَلَ رَسُولَهُ بِالْهُدَى وَدِينِ الْحَقِّ لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّهِ وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا. اور نعرہ ایڈا وڈا مارو جڈا وڈا اللہ نے تھانوں مسلک دیتا ہے کہ قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ
فاتبعونی یحببکم اللہ۔ اے میرے محبوب کہہ دیو اگر تسی دنیا تے آخرت دے اندر کامیابی چاہندے ہو، قیامت نو جنت دی چابی چاہندے ہو، اگر تسی نبی دے ہاتھ چوں حوض کوثر دا جام چاہندے ہو، جنت دے بویاں تے فرشتیاں دا سلام چاہندے ہو، پھر او دی شرط کی ہے فتبعونی، تسی میرے نبی دی اتباع کر لو، جتھے نبی نے بٹھایا بہ جاؤ، جتھوں نبی نے اٹھایا اٹھ جاؤ، جتھے نبی نے جھکایا جھک جاؤ، جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نال پکڑ لو۔ اللہ اللہ، جدوں نبی دے آکھے لگ کے میرے دروازے تے آ جاؤ گے دو انعام دیاں گا۔ پہلی گل اے وے یحببکم اللہ، میں رب تھانوں اپنا محبوب بنا لواں گا، تے دوجی گل ہے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، عربی دے اندر غین فارا غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندہ ہے جدے اندر گندگی سٹ کے اتے مٹی پا لئی جاندی ہے۔ اللہ دے نبی دی اتباع کر کے نبی دے آکھے لگ کے جدوں تسی میرے دروازے تے آ جاؤ گے، میں تھوڑی زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی پا دیاں گا۔ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا۔ انگلش آؤں دیجئے نا، نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا۔ میرا کوئی کمال نہیں، گاڈ کا کرم، اس کی نظروں میں میں سلیکٹ ہو گیا، اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں، اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا۔ مجھ پہ اللہ کی رحمت ہو گئی جب سے قرآن و سنت سبجیکٹ ہو گیا۔ نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا۔ آئیے ذرا غور کیجئے، حدیث ٹھیک ہے لیکن میرے امام دے قول دے خلاف ہے، اسی مان دے اصول کرخی کتاب ہے، طلباء نو پتہ ہے ایویں چند صفات تے مشتمل ہے، مدارس پڑھائی جاندی سی، ہاں تے پڑھی ہوندا پتہ کو نہیں۔ او دے چے قاعدہ درج ہے کہ قرآن دی ایت امام دے قول دے مقابلے چاہ جائے اس قرآن دی ایت نو منسوخ سمجھیا جائے گا۔ دوسرا حدیث امام دے قول دے مقابلے چاہ جائے حدیث نو منسوخ سمجھیا جائے گا۔ میں دا ترجمہ کیتا، میں کہا قرآن حدیث دے مقابلے امام دا قول آ جاندے نے، قرآن حدیث چھڑ دیو قول منو۔ مولوی کہنے لگا گل ہی نہیں لکھی، میں کہا کی لکھی ہے، چل تو دسو نے ترجمہ کیتا، میں کہا منسوخ دا تے جڑی میں ترجمہ کیتا ہے پنجابی چے تے کوئی فرق ہے؟ گل تے ایکو ہی ہے نا۔ اور جال حق مفتی احمد یار خان نعیمی دی کتاب ہے، او دے اینڈ تے بات لکھی القرآن والحدیث یضلان، قرآن حدیث تے گمراہ کر دے ہے الا بالمجتہد، لیکن جڑا مجتہد ہے نا فتویٰ دینے والا مفتی انہوں گمراہ نہیں کرتا۔ کتنی بڑی جرت دی بات ہے، لیکن اہل حدیث دا مسلک اور منہج سمجھیے، جتھے نبی دی حدیث آ جائے گی امام دے قول نو مننا، بولو قیاس رائے مننی۔ ایتھے میں مثال دین لگا، حدیبیہ دا مقام ہے تے نبی دے صحابہ پیدل سفر کر کے نا حرام بن کے حدیبیہ دے پہنچے، حدیبیہ تو مکہ آگے 40 کلومیٹر ہے، تے مکے والے کہا بھی آہاں نہیں جے تھانوں بیت اللہ دا طواف کرن دینا، تے جگاں دے پیر فرمان دے نے عمر یار انہوں نے جا کے سمجھا دے تھی تیرے کو ترہندے بھی ہے تے تو یار سمجھا انہوں نے پہی اسی کوئی لڑن واسطے تے آئے نہیں، نہ ساڑھے کو آلات حرب و ضرب ہے، تے یار تو ہی سانو عمرہ کرن دیو۔ حضرت عمر آندے نہیں تھانوں پتا میرا انہوں دا اگی اٹھ کھڑکا چل دا ہے، تے کہے بندے گل کی تھی میں بندہ ٹپا دینا پہلی نالو اگلی وجہ نہیں ہے، تو ہی بہتر ہے حضرت عثمان نو بھیجو۔ حضرت عثمان انتہائی حلیم الطبع انسان ہے، یعنی جمالی طبیعت مالک نے، جلالی نہیں۔ حضرت عثمان نو بھیج دیتا، عثمان مکے داخل ہوئے نا تو عثمان دے اپنے رشتہ دار کہنے لگا عثمان آ بھائی
ਜਮ ਜਮ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਤਵਾਫ ਕਰ, ਸਫਾ ਮਰਵਾ ਦੀ ਸਾਈ ਕਰ, ਜ਼ਮਜ਼ਮ ਪੀ। ਤੇ ਉਸਮਾਨ ਕੀ ਆਂਦੇ ਨੇ, ਸਰਕਾਰ ਜੇ ਨਾ ਹੋਵਲ ਮੈਂ ਨਾ ਤਵਾਫ ਕਰਸਾਂ, ਮਹਿਬੂਬ ਨਾਲ ਜੀਸਾਂ, ਮਹਿਬੂਬ ਨਾਲ ਮਰਸਾਂ। सरकार जे न होवल मैं ना तवाफ करसा, महबूब नाल जीसा, महबूब नाल मरसा। कितना कदर है उस्मान दे दिल अंदर, सोहने मुस्तफा दा अरशे बरी ते चर्चा उस्मान बाहया दा। इधरों हुदैबिया दे मुकाम ते सहाबा आंदे ने, उस्मान ने बैतुल्ला दा तवाफ कर लिया होएगा। आका फरमांदे ने, मेरे सहाबीओ उस्मान मर सकदा है, साडे तो बगैर बैतुल्ला दा तवाफ कर सकदा नहीं। इधरों अफवाहां फैल जांदियां ने, उस्मान नूं शहीद कर दिता गया है। जग्गां दे पीर फरमांदे ने, आओ मेरे हाथ ते बैत करो कि उस्मान दा बदला लैन तो बगैर वापस नहीं जाना। इस तरह हाथ मेरे नबी दा, उत्ते मेरे अबू बकर दा हाथ हुंदा है, उत्ते मेरे उमर ते अली रिजवानुल्लाह अलैहि मजमईन दे हाथ आउंदे ने। 1400 सहाबा दा हाथ मेरे आका दे हाथ ते आउंदा है। अरशां तो रब बोल पिया, सोनिया इन्हां बैत तेरे हाथ ते नहीं कीती है ना मेरे हाथ ते कीती है, ते नाली यदुल्लाह फौका ऐदीहिम। महबूबा इन्हां दे हाथ तेरे हाथ दे उत्ते ने, इन्हां दे हत्थां दे उत्ते मैं अरशां दे रब दा भी हाथ। थल्ले हुण मुस्तफा दा हाथ उत्ते 1400 सहाबा दे हाथ ने, ते 1400 सहाबा दे हत्थां दे उत्ते जेड़े हथ रसूलुल्लाह ते अल्लाह दे हत्थां दे दरम्यान आ जाण, जहन्नम च जा सकते ने? बोलिया जी जरा उची, हाथ तेरे ते जो हाथ रखन ऐ महबूब सुहारे, ऊपर इन्हां दे हाथ है साडा, ये सानू बड़े प्यारे। लक़द रज़ी अल्लाहु अनिल मुमिनीन इज़ युबायिऊनका तहता शजरती फ़अलिम मा फ़ी क़ुलूबिहिम फ़अनज़ल सकीनता अलैहिम वअसाबहुम फ़तहन करीबा। इधरों बैत हो जाती है, उधरों मक्के च पता चल जाता है। मुशरक डरपोक भी हुंदा है ते मुशरक जेड़ा चलाक भी हुंदा है। इन्हां ने अपना सफीर बना के भेजा सुहेल नामी आदमी नूं, और जा जाके सुलह करके आ, जे उन्हां मरन ते बैत कर लईए ते उन्हां मरन तो बाज नहीं आउणा। ये मुशरकी ने मक्का नूं पता सी सहाबा ने बैत कर लईए मरन तो बाज। ते अजकल दा एक लांती काले मुंह वाला आंदा सहाबा ते बदल गए, नबी तो बाद सहाबा माज़अल्लाह बदल गए। और मैं आख्या वो जमजम दा पानी नहीं बदलिया, जिस पानी नू नबी इस्माइल दी एड़ी लगी है वो साला हसाल साडे घरां दे अंदर गैलना च पिया रहिंदा है, ना ओदा रंग बदलिया ना मजा बदलिया। और जिस पानी नू नबी इस्माइल दी अड्डी लग गई है ओदा मजा नहीं बदलता, रंग नहीं बदलता, ज़ायका नहीं बदलता। ते जिस सहाबी नू नबी दा सीना लगे, पसीना लगे, ओ किवें बदल सकदा है? शर्म करो, कुछ हया करो। आका अलैहिस्सलाम फरमांदे ने, हाँ वही सुहेल किवें आया? हुण आया ये सी सुलह करन। आका फरमांदे भी साडी कोई शरत है, सानू बैतुल्ला दा तवाफ करन दिओ, सफा मरवा दी साई करन दिओ, उमरा करन दिओ, साडी सुलह ही सुलह। लेकिन आका ने नहीं पूछ, आका ने कोई शरत नहीं अगो बोली है। जे इनू पूछा, हाँ भी तेरियां शरायत की ने? ये सुहेल पैंदा लैंदा ही आंदा जी पहली शरत है इत्थों ही वापस मदीने जाओ, अगले साल फिर उमरा करना हो। आका फरमाते ने ठीक है।
ਹੁਣ हज़रत उमर रज़ी अल्लाह तआला फरमान लगे ये शर्त मेरी अकल दे खिलाफ सी कि पैदल सफ़र करके मक्के दे मुढ़ आया हुण उमरा भी ना करिए तो इत्थों उवें ही वापस टुर जाइए जिवें आंदा नहीं ये हदीस मेरी अकल के खिलाफ है तेरी अकल पै के चूल्हे च अकल दा ना दीन नहीं हज़रत अली रज़ी अल्लाह तआला नूं फरमांदे ने अकल आंदी है पैर थल्लियों जमीन ते लगा मसा थल्लियों करो दीन आंदा नहीं मसा उत्तों करो हुण अकल दी नहीं मननी दीन दी मननी है बोलो अकल दीन दे ताबे वे दीन अकल दे ताबे बोलिया जी अकल दीन अकल दे ताबे नहीं आ हज़रत उमर कहिंदे ने जदों आका ने फरमाया ना ठीक है लेकिन मेरी अकल दे खिलाफ सी आका दे चेहरे दा जलाल ते जमाल ही इन्ना बोलन दी जुरत ते दूर दी गल है निगाह भर के पैगंबर दे चेहरे ते भी वेखण दी जुरत नहीं आका फरमाते ने दूसरी तेरी शर्त की है भाई आंदा जी दूजी शर्त है मक्कियों मदीने आया ना कोई बंदा तो वहाँ फौरन वापस देना तो मदीने मक्के आ गया हाँ को नहीं देना फरमाया भी ठीक है शरायत और भी तय हुई हज़रत उमर आंदे ने बड़ी अजीब सुलह भी अपनी कोई शर्त नहीं रखते पे ये ही सारियां मनी जाते हैं तो शरायत जड़ियां ने तय हुई इधर मेरे वाल वेखो आका ने सुलहनामे ते सैन कीते इनू क्या लै भी तू भी सैन कर इनू सुहेल नू क्या इन्हें सुलहनामा वेखिया ना आंदा मैं नहीं सैन करने फरमाया भी क्यों सारियां शर्तां तेरियां मनियां ने अपनी तो असा एक भी नहीं मनवाई तू सैन क्यों नहीं करने भाई अगों हुण मुशरक दा जवाब सुनिया जे आंदा जी उत्ते मुहम्मद रसूलुल्लाह लिखिया है तुहाडा साडा रौला ही ये वे अगर तुहानू अही रसूलुल्लाह मन लईए लत्तबाना फिर सानू तुहाडी इत्तिबा करनी पैगी हुण मुशरिक नू पता है कि मुहम्मद नू रसूलुल्लाह मन लिया ये पीछे चलना पैना है पर कलमा पढ़ने वाले मुसलमान नू नहीं पता ये रसूलुल्लाह भी मनी जाता है सवेरे उठ के दाढ़ी भी मनाई जाता है रसूलुल्लाह भी मनी जाता है नबी दी हदीस दे सामने कौल भी पेश करी जाता बोलते नहीं होना जिन्हें दाढ़ियां मुनिया वाले बैठे पूछो नबी नू रसूलुल्लाह मानते कि नहीं ये बाह उच्ची करके आखते बिल्कुल मानने और जालमा रसूलुल्लाह मन के रसूलुल्लाह दी मुखालफत ते मुशरिक कह रहा सोनिया तेनू रसूलुल्लाह नहीं मनिया असा तेनू मुहम्मद बिन अब्दुल्ला मनिया ते जे रसूलुल्लाह मान लईए फिर लत्ता बाना तेरे पीछे चलना पड़ेगा हजरत अली नू आका फरमाते ने अली यार उतो मुहम्मद रसूलुल्लाह मिटा दे ते हजरत अली आंदे ने महबूबा हाथ कटिया जा सकदा तेरा नाम मिटा सकदा ते इत्थे रबीउल अव्वल दा महीना हुंदा मौलवी केक ते मेरे नबी दा नाम लेके उतो छुरियां ना कटदा कटदे ने कि नहीं बोलो ते सही मैं क्या मौलवी तेनू गश नहीं पै गया तू मर नहीं गया तेरी गैरत दा जनाजा निकल गया कि ते पैगंबर दा नाम लेके उत्ते छुरियां चलाने और गुस्ताखी दे लेबल अहले हदीस ते लाते हो अहले हदीस दा मसलक मनहज सुनो दावत सुनो तख्ता दार होए गोलियां दी बुछार होए जेला होन मुकदमे होन हथकड़ियां होन बंबा दे धमाके होन अहले हदीस दी गर्दन ते छुरी रख दी जाए ते कोई कहे मुहम्मद दी मीम ते छुरी रख रब्बे किबरिया दी कसमें मर जावांगे मुहम्मद दी मीम ते आंच नहीं आउण देंगे आसां ते पीर ही ओनू मनिया तेरे ते पीर पता नहीं किन्ने गुने एक नू छड्डना दूजे नू फड़ना दूजे नू छड्डना तीजे नू फड़ना इनू क्यों फड़िया पहला पीर छोटा है जिन्हों हुण फड़िया वड्डा है पहला पीर कोझा है जिन्हों हुण फड़िया सोहना है उत्तों आवाज आउंदी है मेरे महबूब नू छड्ड के क्यों लांबे जाना है मैं इहदे नाल उच्चा भी कोई नहीं बनाया इहदे नाल सोहना भी कोई नहीं बनाया जे कोई बनाया तो सानू पेश करो एक बंदा मैनू कहन लगा हाँ तुसीं ते एवें कलपदिया रहना हाँ पीरां दा लड़ फड़ फुड़ के जन्नत च वड़ जाना मैं पुत्तर उत्थे लड़ होएगा तो फड़ेगा सारियां ते नंगिया होना तू केड़ा लड़ फड़ना
بول دے نہیں کیوں جی کہانی صاحب او کیڑا لڑ پھڑنا ہی لڑ تے اوتھے ہونا ہی نہیں آج جنہیں لگے پھر دینے نا ویلے کٹے ہرنا دے شکاری جنہاں نو اپنے آپ دا نہیں پتا حفاتن اراتن گرلن اے پیغمبر دی حدیث ہے حفاتن اراتن علماء نو پتہ ہے بدنا تو ننگے پیراں تو ننگے سب تو پہلے لباس پہنایا جانا کنو حضرت ابراہیم علیہ السلام صحیح بخاری دی روایت ہے اس تو بعد میرے تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اتھے لڑ بھی میرے پیر دا چنڈا بھی میرے پیر دا ہاؤس بھی میرے پیر دا شفارشاں بھی میرے پیر کرنیاں نے نبی دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ داخل ہو جائے گا لے آؤ کوئی پیر ایسا اتھے سارے سر پیر ہی ہونے ہر پیر دا پیر اتھے ہے لیکن جنہوں وابیاں پیر منیا دا پیر ہی کو نہیں وہ دا پیر پھر بھی سانو آدھے رہو نہیں یہ بے پیرہ ہی لگے پھر دینے چھڑو پران دفاع کرو انہاں دا پیر ہی کو نہیں میں کیا بالکل تیری گل ٹھیک ہے میں مان لئی نہ ہوں لیکن ہاں قیامت نو اپنے اپنے پیرہ نہ ٹور جانا ہے میں کتے جنت میں جنت دا بوا میرے پیر نے کھلانا ہے تو ٹٹھے کھوج جانا ہے لم یا بوجھ نہ ہوئے تے کھچو کھچو جن ول کھچوا حافظ ابن کثیر بنو کیڑے ویلے یاد آئے رحمت اللہ علیہ فرماندے نے یوم ندو کل اناس بامامہم ہر بندے نو دے امام دے نا تے آواز پے گی حنفیاں نو امام ابو حنیفہ دے نا دے آجو بھائی امام ابو حنیفہ نو منن والے آجو امام شافی دے نا تے شافیاں نو حنبلیاں نو احمد ابن حنبل دے نا تے مالکیاں نو امام مالک دے نا تے آئیے قادریاں نو پیر عبدالقادر جیلانی دے نا تے سول وردی چشتی صابری جنوری فروری مارچ اپریل سارے نو آوازاں پہن گیا تے اگے آندے نے اہل حدیثو تھانو اہل حدیث ہونا مبارک ہوئے تھانو قیامت دے دن آواز پہنی ہے محمد دے نا تے آواز پہنی ہے محمدیو آجو محمد نو مننا ہے آندہ منہ چوکے کھلوتے ہو کرو مشرکان دے ملاحظہ وطیرے سانو آخ دینے وہابی بے پیرے کسے پاس اینا نو ملنی ٹوئی نہیں اینا بے پیران دا پیری کوئی نہیں غلط کاران دا غلط اے بیانے کان لا کے سنو ساڈا اعلانے اور جدی دنیا اتے نہ مل دی نظیر ہے ساڈا پیر لوکو پیران دا پیر جہانو انوکھا بڑا ہی نیارا جدا نام نامی محمد پیارا مزمل مدثر بشیر و نذیر اسیاں مریدو دے او ساڈا پیر اس واسطے ایسے ہی مسلک دا کوئی پیر ہے ساڈا پیر اور بولو دستگیر بھی ایک کے اونچی بولو پیر بھی پیر بھی ایک کے اللہ اللہ آئیے ذرا غور کیجئے نا میں بات کر رہا سا مشرک نو پتہ ہے انہوں رسول اللہ مان لیا دے پیچھے چلنا پینا ہے آقا فرماندے نے علی تو محمد سونیا نا ہاتھ کٹیا جا سکتا ہے ادھر میرے وال ویکھو آقا نے اتے لکیر پھیری صلح ہو جاندی ہے حضرت عمر اٹھ دینے سدھے ابو بکر دے خیمے ابو بکر یار کوئی صلح دی سمجھ آئی ہے کی ہویا ساریاں تے اونا دیاں منیاں نے اپنی ایک بھی نہیں منوائی دو میں جڑے مل کے اللہ دے نبی نے گل تے کریے حضرت ابو بکر بھائی تو آپ کر لے میں نہیں کرنی فرمایا کیوں فرمایا عمر ہوا رسول اللہ وہ اللہ دے رسول نے بھائی میری جرت نہیں میں گل کرا تو دلیر آدمی ہے بھائی تو کر سکنا ہے حضرت عمر اٹھے سیدھے رسول اللہ دے خیمے آقا فرماندے نے عمر کیویں آئے ہیں سونے اسی حقتے ہیں تو مشرکین مکہ باطل تے نے انہاں نہ لڑ دے اسی مر جائیے کتے جاواں گے جنت چو کتے جان گے جہنم تے پھر ایڈی لیف کے صلح کرن دی لوڑ کا دی
آقا فرماندے نے عمر کن کھول کے سن لے انی رسول اللہ ادھر جانا ہوا رسول اللہ ادھر ہونا انی رسول اللہ تے نال ہی آقا فرماندے نے عمر اکھاں کھول کے تک لے اے صلح میں اپنی مرضی نہ نہیں کیتی میں عرش والے دی مرضی نہ کیتی ہے حضرت عمر آندے نے میرے پیراں تھلے زمین نکل جاندی ہے زمین آسمان دا کلابہ ایک ہو جاندا ہے حضرت عمر آندے نے میں کہنا وا تو بڑا وڈا نہر مار بیٹھا ہے عمر تو بڑا وڈا کبیرہ گناہ کر بیٹھا ہے کہ گناہ کیے تو نبی دی حدیث دے سامنے اپنی عقل پیش کردا رہا ہے نبی دی حدیث دے سامنے اپنی قیاس رائے پیش کردا رہا ہے نبی دی حدیث دے سامنے اپنا فتویٰ تے قول پیش کردا رہا ہے عمر آندے نے اس کبیرہ گناہ دی وجہ تو میں بڑیاں جنگاں چیسا لیا تے میں بڑیاں نیکیاں کیتیاں نے اللہ میرا ایک کبیرہ گناہ معاف کر دے حضرت عمر آندے نے میں بڑیاں نیکیاں کیتیاں کہ اللہ حدیبیہ والا میرا کبیرہ گناہ کر معاف کر دے او ملتان دے باسیو اے ہی میرا مسلک تے منہج دعوت پیغام ہے اے ہی میرا اعلان ہے میری مسلک دے خطابہ دا پیغام ہے نبی دی حدیث دے سامنے عمر دا قول نہیں چل سکدا تیرے میں امام دا قول کیویں چلن دیاں عمر دی نبی دی حدیث دے سامنے عمر دا فتویٰ نہیں چل سکدا میں تیرے امام دا فتویٰ کیویں چلن دیاں نبی دی حدیث دے سامنے میں قربان جاواں عمر دی قیاس رائے نہیں چل سکدی میں تیرے مولوی دی قیاس رائے کیویں چلن دیاں نبی دی حدیث دے سامنے عمر دی عقل نہیں چل سکدی میں تیرے مولوی دی عقل کیویں چلن دیاں اے میرا مسلک کے منہج ہے جتھے نبی دی حدیث آ جائے گی لوکاں دے قول قیاس رائے عقلاں سارا کچھ ٹھکرا دیتا جائے گا پیغمبر دی حدیث دا پرچم لہرا دیتا جائے گا اے ساڈا مسلک ہے انما کان قول المؤمنین پھر کہہ دیو انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک ھم المفلحون حضرت عمر دے کول ایک بندہ ہوندا آن کے آندا عمر جی ایک فتویٰ دسے آجے مسئلہ دسے آجے فرمایا کی مسئلہ پوچھنا چاہنا ہے ادھر میرے ول توجہ آندا جی ایتھوں گٹ کٹیا جائے ہاتھ اے دی دیت کنی ہے فرمایا 50 اونٹ ہے اچھا جی آندا انگوٹھا کٹیا جائے فرمایا اے دی دیت 15 اونٹ ہے آندا انگل کٹی جائے اے دی دیت 10 اونٹ ہے آندا جی اے انگل کٹی جائے اے دی دیت 10 اونٹ ہے اے انگل کٹی جائے فرمایا 9 اونٹ ہے اے انگل کٹی جائے فرمایا دیت جڑی ہے 6 اونٹ ہے کنے ہو گئے او بولو 50 پورے ہو گئے اس طرح کر کے حضرت عمر نے 50 چھاپے ہے اگے دیت لکھ دیتی ہے تھلے سین کر دیتے نے مور لا دیتی ہے 22 لاکھ مربع میل دے اندر جنیاں عدالتاں نے ان عدالتاں جو فیصلہ ہوئے گا فتوی فاروق دے مطابق ہوئے گا ایک قاصد مصر دی عدالت چ پہنچ دا ہے مصر دے جج نو جا کے عمر دا فتوی دیندا ہے مصر دے جج نے میرے عمر دا فتوی کھولیا ہے تے نال کرسی ڈٹھی ہے نبی دے جلیل القدر صحابی حضرت عوف بن مالک نے رضی اللہ تعالی عنہ عوف دی نظر پیندی ہے اس فتوی دے تے جج نو آندے نے کی یہ کتھوں آیا ہے اے جی عمر دا فتوی ہے فرمایا مینوں وی دیا جے اُتے لکھیا ہے کہ انگوٹھے دے 15 اونٹ نے دو انگلاں دے 10 ایک دے 9 ایک دے 6 اس فتوی دے مطابق فیصلہ کیتا جائے گا حضرت عوف دا چہرہ سرخ ہو جاندا ہے ایتھوں گھوڑا لیندے نے مدینے آ جاندے نے میرے عمر مسجد نبوی دے کچے سین چ بیٹھے نے آن کے سلام دعا لئی ہے لیک سلیک ہویا ہے فرمایا عمر جی اے فتوی تھوڑا میرا ہے سین تھوڑے نے میرے نے فرمایا اے موروی تھوڑی ہے میری یہ گل کر کی گل ہے فرمایا میں جگاں دے پیر کو سنیا سی کہ 5 انگلاں دی دیت برابر ہے تساں عمر جی انگوٹھے دے 15 دوں دے 10 ایک دے 9 ایک دے 6 عمر تو کون ہے دیت ود کٹ کرن والا میں تیرا فتویٰ مننا یا محمد دی حدیث مننا
میں آقا کو سنی ہے حدیث کہ 5 انگلاں دی دیت برابر ہے. ہوں میں تیرا فتوا مننا یا حدیث؟ وہ عمل کرنے واسطے ایک حدیث ہی کافی ہوں. تے رفع الیدین کرن دی 650 حدیث ہے. کنی حدیث ہے؟ 650 حدیث مولانا خالد گرجافی نے اپنی کتاب سے لکھی ہے حضرت. اور ایک رکعت بھی نبی نے رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی. نہ کرن دی حدیث دے صغیرے چ صحیح سندنا ایک بھی نہیں. اے قرآن میرے ہاتھ چ نبی نے ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی. حضرت امام بخاری جزء رفع الیدین چ کہندے نے لم یثبت عن احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم انه لا يرفع یدیہ. نبی دے کسے صحابی کولو رفع الیدین دا ترک ثابت نہیں. کسے صحابی بھی رفع الیدین کرن تو بغیر نماز نہیں پڑھی. وہ دے باوجود وہابی تے مکھیاں چلدے نے آندے نے کہ نہیں. اور میں کیا اس نبی دی سنت ہے جہدے بدن تے رب نے گندی مکھی بہن ہی نہیں دیتی انہیں چلنی کتوں ہے؟ بول دے نہیں. بولو نبی دے بدن تے واقعی گندی مکھی نہیں بیٹھی. حضرت عمر نو کیا ہی نا عائشہ دے بارے تھوڑا کی خیال ہے؟ سونے عائشہ نے نکاح کنے کیتا ہے؟ اللہ نے. سونے کدی نہیں ہوندا بیوی نے پاک ہوئے تو ہی پاک ہو. ایک گل تے جس رب نے تیرے بدن تے گندی مکھی نہیں بہن دیتی وہ تیرے بستر تے گندی عورت آن دے گا؟ کچھاں چ بت رکھ دے سن. میں کوئی ملتان دا شیخ الحدیث سانو کچھاں چ بت رکھن والی حدیث وکھا دے جامعہ محمدیہ دی رجسٹری دے نام کرا دیاں گے. جاؤ کچھاں چ بت رکھن والی حدیث وکھاؤ. اس مولوی نے ایک پلڑے چ بٹھا کے دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیاں مسلک اہل حدیث چڑھ دیاں گا. کوئی لیاؤ تے صحیح. الحمدللہ لوگ قرآن حدیث نو سمجھ رہے ہیں اور بول دے نہیں. اگلے دن ایک جلسے مفتی آیا سی دیوبندیاں دا. میں وہ سر تے قرآن ہی رکھ دوں. میں کہا گل سن میں قرآن پڑھ کے کہنا تیرے سر تے قرآن ہے تو بھی کہہ نبی پاک نے ایک نماز رفع الیدین کرن تو بغیر پڑھی. وہ قرآن پڑھا کرے میں اتنے رکھا ہوں پھر پڑھا کرے آ کر تے وہ نس گیا. بول دے. میں بھی کیا سی میں کہا تو کہہ نہ کرن دی وجہ تو اللہ کہے نو عذاب دے میرے کھاتے ہی لے دی. میں کہنا یہ کہے نو رفع الیدین کرن دی وجہ تو عذاب ہویا تو عذاب یوسف پسروری دے کھاتے ہی لے دی. میں کہنا کیونکہ پیغمبر دی سنت تے عمل کرن دی وجہ تو عذاب ہو ہی نہیں سکتا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کاتب نو منگوایا. کاتب نو منگوا کے نا فرمایا بھی تھلے حدیث لکھا. حضرت عوف نے حدیث لکھائی تے تھلے ہن نوٹ لکھیا ہے. نوٹ سمجھ دیو نا اج میں اشتہاراں دے نوٹ لکھیا ہوندا کھانا بذمہ جماعت ہوگا. اشتہار پڑھیے نہ پڑھیے نوٹ ہاں پڑھنا ہوندا بھی چول لبنے ہیں. بول دے نہیں. نوٹ لکھیا نوٹ کی کہ آج کے بعد تمام عدالتوں میں فیصلہ ہوگا فتوی فاروق کے مطابق نہیں محمد کی حدیث کے مطابق ہوگا. کیوں؟ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ. اے مسلک اہل حدیث. ایک منو آندا ہے جی تسی آمین اچھی آندے ہو ہولی نہیں آندے. میں دوں چولی آنے تینہ چوچی آنے ہولی بھی آنے اچھی. میں تو نہ ہولی آنے نہ اچھی آنے. آندا نہیں ہولی تے آنے میں فاتحہ پڑھنا ہے. نہیں میں آمین کیڑے ویلے آنا ہے. وہ بول دے نہیں. رکوع تو بعد اسی پڑھنے ہیں ربنا ولک الحمد. وہ پڑھ دے ہو کہ نہیں؟ ہاتھ سینے دے بند دے ہو کہ نہیں؟ میرے نبی دے صحابی وائل بن حجر یمن دا شہزادہ ہے. 10 ہجری دے اینڈ تے مدینے چاہندا ہے سردیاں دے دن نے صحابہ نے چادراں لئیاں نے آندے نے چادراں دے تھلیوں دی میں نبی دے صحابہ نو رفع الیدین کردیاں اپنیاں اکھاں نہ ویکھیا.
فاتحہ سارے صحابی پڑھتے سن. حضرت ابو ہریرہ نے فی کل صلاۃ یقرأ، ہر نماز دے اندر قرات تو مراد کی یہ سورۃ فاتحہ ہے. لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام، کنز المال دی حدیث ہے. اس بندے دی نماز نہیں جڑا امام دے پیچھے سورۃ فاتحہ نہیں پڑھدا. کنز المال لکھن والا کٹر حنفی ہے. خلف الامام دے لفظ 12 سنتاں آندے نے، 12 دیاں 12 سنتاں جید نے. ولضالین آمین نہیں اچھی آکھو، تہاڈی آمین فرشتیاں دی آمین نہ مل جائے. غفر لہو ما تقدم من ذنبہ، اللہ تھوڑی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دے گا. آئیے ربنا ولک الحمد حمدن پڑھنے. ایک صحابی پیچھو آیا تیز تیز قدمہ دے اندر، حدیث صحیح بخاری دی. انہوں سا چڑھیا ہے. آقا نے کہا سمی اللہ لمن حمیدہ، یہ اندر ربنا ولک الحمد حمدن کثیرا طیبا مبارکن فی. آقا نے سلام پھر فرمایا کون سی جنہیں کلمے کہے نے؟ اللہ دے رسول میں گھبرا گیا. صحابی آندا ہے میں اونچی کہہ بیٹھا، اللہ دے رسول تاں پوچھتے نے. فرمایا کنے کہنے؟ اللہ رسول میں کہے نے. فرمایا جدو تو ایک کلمے کہے سن میں اپنی آنکھاں نال آسمان تو تیاں تو اتے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جیڑے تیرے انہاں کلمیاں دا سواب لکھن آئے نے. آج بھی آؤندے جو 39 فرشتے پر آؤندے بھابیاں دی مسیتیں نے، کیونکہ رکوع تو بعد ساڈے تو علاوہ دعا پڑھ دے ہی کو نہیں، بول دے نہیں. کئیاں مولویاں نو بھی نہیں آؤندی. ایویں ہی ہے نا. ایک منو کہن لگا فرشتے وکھاؤ کتھے آؤندے نے 39. میں کیا ظالمہ میں فرشتے اتر دے ویکھ وی لواں، منو فرشتیاں تے نہ یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے. کیوں؟ جہان غلط ہو سکتا ہے، سونے محمد دی زبان غلط نہیں ہو سکتی. ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں. دل نبی دے نظارے کولو رج دئی نہیں. آکھے آپ خدا جبریل تجا، سونے نبی نو لے آ فلک سج دئی نہیں. انشاءاللہ ہن سارے ساتھیاں نے مولانا عبدالحق کہانی صاحب کی تقریر سننی ہے کہ نہیں؟ ہاتھ چوک کے وعدہ کرو، سارے چوک کے وعدہ کرو، کوئی بندہ نہیں جانا چاہیے. ٹھیک ہے؟ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. ایویں سمجھو تمہید بچ گئی ہے، تقریر پھر انشاءاللہ ہوئے گی.